وحشت بربریت کتنا سینہ تنگ ہے اس بد نصیب دا جنوں پوری نبی دی امت وچ شرک نظر پہ آندا ہے رسولاں دے سلطان نے بد شہدائے احد دیاں قبراں دے اتے کھڑے ہو کے میرے تے تیرے لجپال نبی نے ارشاد فرمایا لوگوں مینوں اللہ دی کبریائی دی قسم میری امت شرک وچ مبتلا نہیں ہوے گی ایک بات دا مینوں خدشہ ہے میرے تو بعد دنیا پرستی وچ مبتلا ہو جاؤ گے میں پوچھنا ہے چاہنا اس رائس میں اس جناب کاٹن فیکٹری وچ بیٹھن والے ہو حاجی خدا داد دی محبت تے پیار دے نظر آمن والے ہو اتنا تے دسو او جس بد نصیب ملا نو نبی دی قسم تے یقین نہیں ہے او دھرتی وچ ذلیل نہیں ہوئے گا تے کی ہوئے گا واہ واہ سبحان اللہ یا رسول اللہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت مسلک اہل سنت مینوں یقین کامل ہے میں غیرت مند تے جاگ دی ہوئی قوم نال مخاطب ہاں بھاویں سبحان اللہ ناک دل دی تختی تے میری بات نو نوٹ کر لے میں جملہ پھر دوہرا رہی ہاں اگر زندہ سلامت تے سمجھ نبیاں دا سلطان جدے بارے قرآن آکھدا ہے نجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى او رب دا حبیب ہے جڑا ٹہلدا ہے تے قرآن بیان کردا ہے زلفاں تے کنگھی دیوے تے قرآن بیان کردا ہے جڑا بلندیاں تے جاوے تے قرآن بیان کردا ہے جڑا لا مکانہ تے جاوے تے انبیاء او دا کھڑے ہو کے استقبال کر دینے او نبیاں دا سلطان پیا فرماندا ہے میرے نبی دے غلاموں آمنہ دے لال نے فرمایا مینوں اس بات دا خطرہ نہیں ہے میرے تو بعد مشرک ہو جاؤ گے اس بات دا خطرہ ہے دنیا پرستی وچ مبتلا ہو جاؤ گے جڑا نبی دی قسم نو نہ مننے میں انہوں بے ایمان نہ آکھاں تے کی آکھاں جڑا مدینے والے دی قسم تے یقین نہ رکھے میں کمینہ نہ آکھاں تے کی آکھاں جڑا محمد عربی دی قسم تے اعتبار نہ کرے میں انہوں بے حیا نہ آکھاں تے کی آکھاں رب دی قسم نبی دی امت شرک نہیں کر سکتی اے دنیا پرستی وچ مبتلا ہو جائے گی ہن دسو تو صحیح بد نصیبو تیل تو آڈائے لیکن او دی قیمت واشنگٹن مقرر کردہ ہے سونا تو آڈائے او دی قیمت واشنگٹن مقرر کردہ ہے بد نصیبو دولت تو آڈی ہے بینک امریکہ تے برطانیہ دینے تے تو اے دسو تے صحیح او بد نصیبو او امت دی قتل و غارت دے ایک خرگوش دی نیند دے مزے لین والے بد نصیبو اسا تواڈی بے حیائی تے رویے یا تواڈی اس بد نصیبی تے ماتم کریے یا امت دی پریشانی تے اضطراب دے حوالے نال رب دی بارگاہ وچ نوحہ بلند کریے اسا ایو آکھنے اگر فلسطین دیاں روندیاں بچیاں انہاں دی چیخو پکار عرب والے تو انہوں نظر نہیں آندی اگر یمن دیاں گلیاں دا خون نظر نہیں آندا اگر تورا بورا دیاں غار
سمندراں وچ غرق شدہ انسان تے بچے نظر نہیں آئے، اگر مصر دیاں خون دیاں ندیاں نظر نہیں آیا، محمد مرسی دی غیرت تے ول توجہ نہیں گئی، اگر تساں ٹینک چڑھائے اتنی بات کسی نے کیتی کہ نہیں حملہ کران گے، تساں ٹینک چڑھا دیتے، برما دیاں بچیاں ول توجہ کیوں نہیں گئی، برما دیاں چیخ دیاں ماما کیوں نہیں نظر آئیاں، برما دے غیور مسلماناں ول کیوں نہیں توجہ گئی، کیونکہ میرے نبی نے فرمایا جیڑی دولت تے مال ہے اے انسان نو ایمان تو دور کردا ہے، جیڑی محمد عربی دی محبت ہے ایمان دی اوج سریا عطا کر دی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اقبال نے آکھیا کل ایک شوری دا خواب گاہ نبی پہ رو رو کے کہہ رہا تھا کہ مصر و ہندوستان کے مسلم بنائے ملت مٹا رکھے گئے، یہ زائران حریم مغرب ہزار رہبر بنے ہمارے، ہمیں بھلا ان سے واسطہ کیا جو تجھ سے نا آشنا رکھے گئے، غضب کا یہ مرشدان خود بھی خدا تیری قوم کو بچائے، بگاڑ کر تیرے مسلموں کو یہ اپنی عزت بنا رکھے گئے، آج بھی لوٹا وہ امت دی کمانڈ مکے تے مدینے تو کر کے دسو، آج نہیں تے مارے مارے پھرو گے، رب دی قسم اس عبد المطلب دے ایمان تے انگلیاں اٹھامن والے بد نصیبو، او دا عقیدہ تے کتنا سولڈ ہے، او دی فکر کتنی آلہ ہے، جنہیں ابرانو آکھیا اے ہاتھی میرے اونٹ مینو دے دے، اے کعبہ جانے تے کعبے والا جانے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سبحان اللہ سبحان اللہ۔ جیو علامہ صاحب۔ او تے تواڈے نزدیک ایمان کمزور ہے، جڑا بندہ نبی دی بارگاہ وچ کھڑا ہو کے کرے کنڈ، صرف غیرت مند بندہ سبحان اللہ آکھے، پھر دنیا کو لو بھیک نہیں منگو گے تے کی کرو گے؟ چلو میری گل ہوے کسے نو تکلیف ہو سکتی ہے، عاشق رسول ڈاکٹر اسرار حسین اتاری دی بات ہوے تکلیف دے سکتی ہے، برادرم ڈاکٹر خضر کھچی دی ہوے تکلیف دے سکتی ہے، اج دے میزبان دی ہوے تکلیف دے سکتی ہے، ایو مسئلہ امام مالک اس کو محبت دے قافلے دے سالار نو پوچھیا، وقت دے حاکم نے میں دعا اللہ کو منگنی ہے، روزے نو کنڈ کراں یا منہ کراں، امام مالک دا چہرہ غصے نال جلال نال جناب والا سرخ ہو گیا، فرمایا خلیفہ اگر تو رسول اللہ دے روزے نو کنڈ کرے گا تیرا تعلق ہی نبی نال کی ہو سکتا ہے، اگر امت چاندی ہے امن قائم ہو جاوے، جڑے نبی دے روزے تے کنڈ کر کے موزی کھڑائے او دی گردن مروڑ کے منہ روزے الکر، دنیا نو پتہ چل جائے گا اوے مومناں نو مدد تے عزت دی بھیک محمد عربی دے روزے تو ملدی ہے۔ بے شک سبحان اللہ سبحان اللہ۔ ہمیشہ برکتاں تے عزتاں نبی نو امت کنڈ کرے، دنیا وچ ماری ماری پھرے۔ میں صرف اتنا پوچھنا چاہنا کہ تحفظ حرمین کانفرنس کرنے والے میرے بھائی بڑی خوشی دی بات ہے، کرو، ایک پاسے کعبے دی فوٹو تا لائیے ہی، دوجے پاسے تینو رسول اللہ دے روزے دی فوٹو نہیں پچ سکی تے مسلمان کا دیں۔ توجہ ہے کہ نہیں؟ میرے نبی کائنات دے پیارے غلام ہو حضرت حفیظ طائب نے رو رو کے سرکار دے حضور اس امت دی جناب بے بسیدہ نوغا پیش کر کے اپنی عرض معروض پیش کر کے آندن دے تبسم کی خیرات ماحول کو ہم کو درکار ہے روشنی
یا نبی. سارے ایک ہی استغاثہ حفیظ طائب دا مل کے پیش کرو جڑے زندہ سلامت تو دے تبسم کی خیرات ماحول کو ہم کو درکار ہے روشنی یا نبی. جڑا بندہ جتی چورے گنگائے ماں پیو دا گستاخ نہ بولے میرے نبی دے غلاموں اس آواز نال بولو انڈیا دے بغیرت موزی اس حکمران نو پتا چل جاوے ایک قوم یتیم قوم نہیں ہے اے محمد بن قاسم پالن والی قوم ہے طارق بن زیاد تربیت کرن والی قوم ہے انہوں پتا ہے جرنل ضیاء نے ایک دورے چ راجیو گاندھی نو جا کے آکھیرا جدو فوجاں بارڈر تے آ گئیاں ایک ہی گل کیتی ضیاء نے اے مسٹر راجیو سن لے تیرے مہاتما گاندھی نے آکھیا سی اگر صرف ہندوستان دے ہندو مار دے وہ دنیا چ ہندوازم ختم ہو جائے گا. مہاتما نے آکھیا اگر پوری دنیا دے مسلمان چن چن کے مارو اسلام ختم نہیں ہو سکدا. اے جیویں جیویں زمانے تے گرد آوے گی اسلام دی عزت تے عظمت وچ بلندی آوے گی. میرے نبی کائنات دے غلامو اج برما وچ مسلماناں دا قتل عام ہوندا ہے انڈیا دا بے حیا مودی آندا ہے اساں انہاں وچ شامل ہاں لیکن او بھول چکے نے محمد بن قاسم تے جناب والا شہاب الدین غوری دے حملے انہاں نو پھر اٹھ کے ایک مٹھ ہو کے یاد کرا دے وہ ایک قوم ہوئے جڑی ڈالر پاؤنڈ ریال نہیں لئی جیندی بلکہ آمنہ دے لال لئی جیندی ہے. دے تبسم کی خیرات ماحول کو ہم کو درکار ہے روشنی یا نبی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. جناب صاحبزادہ سید زبیب مسعود شاہ صاحب میں آپ کو دل کی یتھا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں. ہم نے سیکھا ہی سادات کا ادب ہے. مہربانی. عزیزان گرامی قدر پیارے دوستو اور بزرگوں ایمان دی دولت مسلمانہ دی کامیابی تے عزت دراز بن دی ہے. پھر ایمان کیڑی شہدنا ہے اللہ دا قرآن فرماتا ہے لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم. اللہ دا قرآن فرماندا ہے ایسی قوم نہیں لب سکتی توانو جڑی مال تو زیادہ بچیاں تو زیادہ اپنے ماں باپ تو زیادہ اپنی جائیداد تو زیادہ رسول اللہ نال پیار کر دی ہوئے. جدو قوم ایسی ہوئے پھر دھرتی تے بوجھ نہیں ہوندی پھر تاریخ نو اپنے نا نال منسوب کر دیں دیئے. کتے قرآن فرماندا یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم واخوانکم اولیاء ان استحبوا الکفر علی ایمان. اے لوگ کیسے نے جنہاں نو کفر نال پیار نہیں ہے جنہاں نو محبت رسول اللہ نال عشق تے نبی نال ہے اگر انہاں دیاں دل دیاں دھڑکناں نے ڈالر پاؤنڈ ریال نال نہیں آمنہ دے لال نال نے جدو زندگی دا اوڑنا بچھونا میرے نبی دی عزت تے غلامی دے نال وابستہ کر دے ووگے رب دی عزت دی قسم ہے پھر زمین سونا بھی اگلے گی آسمان رحمتاں دے بدل بھی برسائے گا. اس قوم نو کوئی پیارا نہیں ہوندا بس نبی. کینو مومن نو اچھی بولو کینو اچھی بولو کینو. لیکن جڑی فکر سانو دتی جا رہی ہے جس فکر دے پیچھے لایا جا رہے اس فکر تو بچنا تیرے میرے لئے ضروری ہے. اگر چاہنا ہے تیری میری نسل باقی رہے تے نبی دی دیوانی بن کے رہے تے اے تاریخ رومن نال نہیں بن دی. اے تاریخ ہاتھ تے ہاتھ رکھ کے بہن نال نہیں بن دی. کاروبار تجارت نال نہیں بن دی. اقبال آندہ ذرا اپنا آپ تو سوچ تینو اللہ نے کی بنایا تینو اللہ نے کی بنایا اپنا نائب بنایا خدا لم یزل کا دست قدرت تو زبان تو ہے
یقین پیدا کرے غافل کے مغلوب گماں تو ہے پرے گئے چرخ نیلی فام سے منزل مسلمان کی ستارے جس کی گرد راہوں وہ کارواں تو ہے اقبال اندن مکان فانی مکی آنی ازل تیرا ابد تیرا خدا کا آخری پیغام ہے تو جاویداں تو ہے سبق پڑھ پھر صداقت کا عدالت کا شرافت کا لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا چلو اے بھی شکر ہے کہ امت یہود و غنودیاں بغیرتیاں دے نال کٹھی ہو گئی چلو اے بھی شکر ہے اقبال آندہ مسلمان کو مسلمان کر دیا طوفان مغرب نے تلا تم غائے دریاغی سے ہے موجوں کی سیرابی اللہ اکبر چلو چنگے جے امت دی غیرت جاگ پوے آؤ ہون بھی کٹھے ہو جاؤ دنیا وچ مارے مارے نہ پھرو نبی دی دہلیز تے آ جاؤ اساں تواڈے نال ہیں اللہ اکبر اچھی بول سبحان اللہ اچھی بول اساں نال ہیں جڑا نبی دا نعرہ لاوے چولا جڑا مرضی پا لیبل جڑا مرضی لا نبی دا نام لے رب دی قسم ہے اساں تیرے تو اگوں نہ لڑیے تا مڑ غلامان اولیاء وچ نہ سمجھی سبحان اللہ تو تے روزے تے کعبے دی گل کرنا ہے اساں تا منٹ تو پہلے ممتاز قادری دا روپ دھار لینے ہیں ہائے ہائے اللہ یا رسول اللہ حق چاہ میرے نبی کائنات دے پیارے غلاموں آج اگر فلسطین تے برما دے مسلمانہ لے صرف مدد دا اعلان ہوئے تے کیوں انہاں دی باں کیوں نہیں پھڑی جا سکتی انہاں نو سنبھالیا کیوں نہیں جا سکتا انہاں نو سینے نال کیوں نہیں لے جایا سا سکتا اگر 10-10 ہزار لوگ بھی ہر ملک اپنے ذمہ لوے تے یہ بھی بہت بڑی بات ہے صرف ہزار بھی ملکاں دے حصے نہ آوے جڑے لوگ بیچارے 1962 تو ہن تک ترس رہے نے انہاں دا جرم کی ہے کلمہ طیبہ پڑھن والے لوگ نے کتنا بھیانک دور ہے اگر پاکستان دے اس معاشرے اندر بے حیا چینلز ایسی بغیرتی دا مظاہرہ کرن کے پی کے دی ایک فحشہ بچی ملالہ نامی بے حیا اگر انگلی ہلاوے پوری دنیا دا میڈیا کوریج دے کے پوری کائنات وچ نشر کر دے تے او برما دی بچی کیوں بھول گئی ہے جدا وجود ماں دی جھولی ہے جس بچی دا دھاڑو دے پیو پکڑیا ہوئے اللہ اکبر جڑے کشتیاں وچ بیٹھ کے مسلمان ملکاں دے کنارے لگ دے نے ساگل دے قریب والیاں بستیاں کتیاں طرح ٹکڑے پاندے نے ہکو گل کر دین سوشل میڈیا ویکھو کشتیاں وچ دہائی دین دے مسلمان رو رو کے آندن ساڈا قصور ہے اساں مسلمان ہاں ساڈا جرم ہے کہ سانو ماں نے لوریاں لا الہ الا اللہ محمد رسول اللہ دیاں دتیاں نے او کدھر گئے مسلمان اگر کنڈا چبدا سی کعبہ اندر تکلیف فلسطین تے عرب چوندی سی اگر بچی روندی سی 18 سالاں دا نوجوان محمد بن قاسم آندا سی نبی دے غلام ہو مرنا تے تو تے میں وی ہے لیکن اقبال نے کتنی سونی گل کیتی ہے اقبال آندا ہے نکل کے صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا سنا کہ قدسیوں سے میں نے وہ شیر پھر ہوشیار ہوگا اقبال آندا ہے خدا کے بندے تو ہیں ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے مارے میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا سبحان اللہ سلامت رہو سبحان اللہ سبحان اللہ میرے نبی کائنات علیہ السلام دے پیارے غلاموں یقیناً حق بندے حکمرانہ نال گلا کرنا بھی لیکن تھوڑا جے آپ تا سوچئے آپاں کی کر رہے ہیں بحثیت مسلم حضور رحمت کونین کیڑی عالمگیر فرامین عطا فرمائے اتنی عالمگیر فکر لڑو نہیں لڑ سکدے منہ نال برا کھو منہ نال نہیں آکھ سکدے
دل وچ تا برا جان امت مست و بے خود ہو چکی ہے تے ایمان والا تک قرآن نے آکھیا ماں باپ جائیداد عزت سب تو زیادہ نبی پیارا میں پورے پاکستان پوری دنیا پوچھنا پھرنا اگر میری برادری دا کوئی بچہ بیمار ہوئے تو ہسپتال دے باہر لینا لگیاں میری برادری دا کوئی بڑا بیمار ہوئے تے پوری قوم ہسپتال دے باہر کھڑی ہوندی ہے مینوں دستا صحیح جے بچہ بیمار ہے رشتہ دار پریشان نے وڈا بیمار ہے برادری پریشان ہے برما دے مسلماناں دے دکھ کون ونڈے گا اور پھر اس تو بڑھ کے اس بدماشی بربریت نو کون ویکھے گا کہ فرانس دا کتا تیرے نبی دی عزت تے حملہ کر جاوے تاجر نو تجارت نہیں بھلی نبی بھول گیا بزنس مین نو بزنس نہیں بھولیا نبی بھول گیا ذمہ دار نو جناب والا اپنی ذمہ داری نہیں بھولی نبی بھول گیا تعلیمی اداریاں نو اپنے اپنے کاروبار یاد نے پیر حجریاں چوں نہیں نکلے مولوی مسلیاں تو نہیں ہٹے نعت خاں اپنی جناب والا فکر چ مست نے لیکن سن لو نبی دے غلامو نبی دی عزت تے عظمت دی بات ہوئے جیڑا پیر میدان چ نہ نکلے جیڑا مولوی میدان چ نہ نکلے جیڑا نعت خاں میدان چ نہ نکلے او نعت خاں مولوی پیر نہیں ہے بے غیرت غیرت مند ہوئے جیڑا ہمیشہ میدان چ کھڑا ہو کے آکھے میرا جینا دولت مال لئی نہیں ہے میرا مرنا بھی آمنہ دے لال لئی ہے میرا جینا بھی آمنہ دے لال لئی سبحان اللہ سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں اگر چاندے ہو کہ معاشرہ ماحول سوسائٹی بدلے تیری میری بیٹی ادارے وچ سکول وچ مدرسے وچ جاوے تے مینوں پریشانی نہ ہوے جی میں میری بیٹی صحیح سلامت گئی ہے او درندیاں تے وحشیاں تو بچ کے ہوویں آئے گی او دے لئی ایک حل ہے پہلا حل ہے کہ تو میں اپنی اکھ وچ حیا پیدا کر لئی بے شک مینوں یقین ہے میں غیرت مند قوم نال مخاطب ہاں جڑا بندہ بے شرم ہے نہ بولے جڑا سو چکے ہیں نہ بولے اگر تیری میری آنکھ حیا تے شرم موجود ہویا جدو تو ہر بیٹی نو اپنی بیٹی تے ماں دی نظر نال ویکھیا رب دی قسم اے معاشرہ تے سوسائٹی پھر محمدی ماحول پیش کرے گی نراستے نہیں جے اس تو بھی ہولی بولو کوئی مر نہ جائے اگلی بات ذہن چ رکھو تیرے میرے بزرگاں نے تھوڑی جائیداد سکون زیادہ لبیا تے تیرے میرے کولو سب شے ہے پر سکون نہیں کیویں لبے اج جڑا انڈیا دا مودی بھونک رہے ہے او کیوں پیا بھونکدا ہے انہوں پتہ ہے کہ بچہ پاکستان دے فلم ساڈی میرا خیال ہے کہ تساں بیٹھے ہو میں نو یقین ہے اس پاسے والے بھی پاکستانی مسلمان نے بے شرم بندہ نہ بولے ماں پیو دا گستاخ نہ بولے جڑے نبی دے نوکرو اج اے وعدہ کرو تیرے میرے گھر کوئی بغیرتی نہیں چلے گی اور کدے بھی انڈیا دا گانا تے فلم دی کوئی کیسٹ نہیں چلے گی تاکہ اس انڈیا دے بدماش نو پتہ لگ جاوے اے محمد عربی دے غلام نے یا نعت سن دے نے یا محمد دی بات سن دے نے ٹھیک بیٹھے ہو ہاتھ کھڑا کر کے کر دیو وعدہ مووی کیمرے تے ڈھیر سارے ذرا بے شرم بندہ تے لبو کوئی لب جاوے تے انشاءاللہ نہیں لبے گا بغیرت بندہ کوئی بھی نہیں لبے گا اس مجمع چ ہاتھ کھڑا کر کے کر دیو وعدہ جڑا تیرا بیٹا انڈیا دی فلم تے گانا سنے انہوں آکھ پترا میری غیرت دا جنازہ نہ نکال میرے بزرگاں میریاں بیواں میریاں ماما اپنے قربانیاں دے کے ملک بچا جائے او تو اکھ ملا کے گل کرو گے جدو محمد عربی دے غلام بنو گے میرے نبی کائنات دے پیارے غلاموں پھر اپنی جبین نو اپنی پیشانی نو رب دے حضور پنج گانا با جماعت نماز وچ جھکاون دا وعدہ کر ہاتھ چاونے پوسن مووی والے ذرا گھماؤ جلدی جلدی توجہ ہے رمضان شریف آ چکے ہیں
فصلی نہیں بننا تے وصلی نہیں بننا، اصلی بننا ہے تے نسلی بننا ہے۔ توجہ ہے؟ اگلا وعدہ تسی کر لو جے چاہندے ہو او خوبیاں تواڈے وچ آون تے کائنات عالم وچ تساں ہی ہوو۔ او خوبیاں کیڑیاں نے؟ او کدے کسے دی غیبت نہیں سن کر دے، بے شرم نو پکی معافی، گستاخ دے ماں پیو دے گستاخ نو بالکل استثناء ہے، باقی بولو۔ مصطفیٰ دے غلاماں نے کدے کسے دی جناب غیبت نہیں کیتی۔ جڑی قوم غیبت تے گلیاں وچ مست ہو جاندی ہے او بھی برباد ہو جاندی ہے۔ اج وعدہ کر اس پاک محفل اندر جڑا بندہ بھی کوئی غیبت کسے دی کرے گا اونوں آکھ میں کن بند کر لینے، اگر میرے نال یاری رکھنی ہے یا محمد دی نعت سنا یا کملی والے دی بات سنا۔ آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا، ان کے چہرے سے گیسو ہٹانے تو دو، روشنی میں جہاں سارا ڈھل جائے گا۔ آؤ اگلا وعدہ پنجگانہ نماز دے نال، اللہ دے گھر دی آبادی دے نال، ماں پیو دے ادب و احترام وچ کدے بھی کوئی گنجائش نہیں پیدا ہون دیو۔ اچھی بولو۔ انہاں ماں پیو دا حیا کیتا تے کائنات تے چھا گئے۔ اج تو وعدہ کرو ماں باپ دا احترام ہوئے گا، ہر شے لب جائے گی، اماں بابا نہیں لبے گا۔ اگلی بات تے اختتام، جدو تساں اے ہو جے بن جاؤ گے پھر جنہاں نو انگوٹھے لا لا کے سدیے آپاں، اے بیچارے یتیم مسکین ڈالر پاؤنڈ ریال تے گردنہ جھکاون والے بد نصیب آسمان تو نہیں آئے، اے زمین تو نہیں اگے، آپاں لے آئے ہیں۔ جنہاں نو لے آئے ہیں اے ساڑے چونے، انہاں نو بھی پتا ہے آپاں کن جانے۔ اگر چاندی و مزاج تے فکر بدلے پہلے تو تے میں بدلیے، پھر اتلے بھی انشاءاللہ خود بخود غیرت کھامن گے۔ ماشاءاللہ انج کرو گے نا؟ کہ پاکستان دی تاریخ بڑی حسین تاریخ ہے، نظریاتی مملکت ہے، کتنا بد نصیب ہے اس ملک کے حکمرانی کرن والا، عجب انداز حکومت ہے حکمران کا یا رب، عداوت ہے اسے سارے جہاں سے، بڑی باریک ہیں حاکم کی چالیں، لرز جاتا ہے آواز اذان سے۔ اساں حیران ہو کے پوچھنے ہاں کہ جیڑی بدماش اور بے حیا اور جسم فروش عورت اڈیالہ جیل وچ پئیے، 2.5 لاکھ دا جیڑی کمینی میک اپ کر کے عدالت آ کے ججاں دی غیرت نو چڑھاندی ہے، او تے اس ملک وچ انج پھرے تے درود و سلام پڑھن والے نو ہاتھ کڑی لگے تے میں تینوں کی آکھاں ملک دے حاکماں، جزاک اللہ، میں کی آکھاں؟ صرف اتنا ہے خدا را اگر او اپنی تاریخ رکھ دینے تو آپاں بھی تاریخ بنانی ہے، حضور دے غلام بن کے جیویے تے غلام بن کے مریے۔ ماشاءاللہ اس ملک کے ایک حکمران سکندر مرزا بھی گزرے ہے، او دے دور وچ بھی اعلان ہویا آزان محدود کر دیو۔ ایک ماں اپنے 8 پتراں نو بیوہ ماں لے کے آ گئی، بچہ اذان دی آواز میں 2 دن تو نہیں سن رہی، میریاں ماواں بہناں بیٹیاں جملہ سن جیڑی بچیاں تربیت کی تھی ماواں بچیاں دی، انہاں بچیاں نے تاریخ بدلی، پتر اذان دی آواز نہیں آ رہی تے بچہ رو کے آندا ماں حکمران نے آواز محدود کر دیتی ہے، تے ماں چیخ کے آندی اجے میں مری تے نہیں ہاں، آئے ہائے، اجے میں مری تے نہیں ہاں۔ 8 پتراں نو یتیم پتراں نو بیوہ ماں لے کے چوک وچ محل دے سامنے آ کے آندی وڈے پتر نو پترا پڑھ اذان حاکم دے محل ول منہ کر کے، انہوں آکھ مینوں اماں نے مال لئی نہیں پالیا، آمنہ دے لال لئی پالیا۔ اللہ بڑے بچے نے کھڑے ہو کے اللہ اکبر آکھیا، سیدھی گولی آئی جوان تے لگی، سینے چ وجی، تڑپ دویا وڈا بچہ زمین تے ڈگیا، اجے تڑپ رہے تے ماں دوجے نو آندی ہے پترا
میں علماء کو سنے اذان وچ وقفہ نہیں آنا چاہیے. وہ آندا ماں میرا بھائی مر گیا تے ماں محبت نال آندی ہے پترا جیب کٹ کے نہیں مریا, چوکی تے حملہ کر کے نہیں مریا, پولیس آرمی نو مار کے نہیں مریا, مسجد دے نمازیاں نو مار کے نہیں مریا, رسول اللہ دا پیغام دے کے مریا, اللہ دا نام لے کے مریا. پترا تو اذان دے, دوجے نے پڑھی ہو بھی ڈگیا, تریجا ڈگیا, چوتھا ڈگیا, پنجواں چھواں ڈگیا, ستویں نے اللہ اکبر آخری آکھیا تے او ڈگیا. جدو ستواں ڈگیا نے اٹھواں پتر 3.5 پونے 4 سال دی عمر ماں دے سینے نال لگے ہوئے تے انج ماں نے جدا کر کے چوک وچ کھڑا کر کے آکھیا بچہ جیڑا سبق تینوں رات پکوایا سناون دا ویلا آیا. اس بچے نے آکھیا لا الہ الا اللہ تے سیدھی گولی آئی. جدو بچہ نہیں کمبیا لیکن حاکم دا محل کمب گیا تے ماں دی بدماشا کتھے گئی تیریاں گلاں اجے تے محمد دے غلام موجود نے. کلندر لاہوری دی اس بات تے گل مکا کے آنا یہ نغمہ فصل گلولا لکا نگی گئے پابند بہار ہو کے خزاں لا الہ الا اللہ لا الہ. یہ نغمہ فصل گلو لالا کا نگی گا پابند بہار ہو کے خزاں. اے نظریہ اے فکر اپنی نسل تک پہنچاؤ. جدو اسی پہنچا لواں گے پھر یقیناً ساری زندگی دا مقصد حل ہو جائے گا. غازی علم الدین بن کے مریے, ممتاز قادری بن کے جیویے. اللہ اس فکر تے زندہ, اس نظریے تے موت, اس عقیدے نو سلامتی نال اپنی نسل تک منتقل کرن دی حسین سعادت تو بہراور فرماوے. میں شکر گزار ہاں میزباناں دا جس محبت نال تساں تشریف رکھی. اللہ سب نو قدم قدم تے اجر عطا